بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی کہاوت اے، کشتی دی دھپ، انھے دی مک تے غریب دی چپ کولوں بچو۔ زندگی اچ کدی وی کسے غریب، مزدور، مظلوم نال زیادتی نہ کریں۔ پتہ نہیں کیویں اوہ گزارا کر رہیا ہوندا اے، پتہ نہیں کیویں اوہ اس ظالم وسیب نال لڑ رہیا ہوندا اے، پتہ نہیں اپنی غریبی نال لڑدے لڑدے دن وچ کنے واری اوہ مردا اے تے کنے واری اوہ جیندا اے۔ پتہ نہیں اپنے معصوم بچیاں دیاں معصوم خواہشاں سن کے کیویں چپ رہندا اے۔ ایہہ پتہ نہیں کیویں دل تے پتھر رکھی پھردا اے۔ اوہ تاں پہلے ہی پتہ نہیں اپنی لاش نوں کیویں لے کے پھردا اے۔ زمانے دیاں ٹھوکراں تے ٹکراں کھاندا پھردا جے۔ اوہدے مسئلیاں دا حل تیرے کولوں اگر کوئی نہیں، توں کوئی اوہدی مدد نہیں کر سکدا، تے گھٹو گھٹ اوہدے نال ظلم نہ کریں، اوہدا مذاق نہ اڑاویں، کیوں جے تیرا اوہ بیچارہ کجھ کر نہیں سکدا، چپ ضرور کر جاوے گا۔ اوہدی چپ رب کولوں بہت جلدی اپڑدی اے۔ اوہدی چپ وچ سوہنے رب نال کئی گلے شکوے ہوندے نیں۔ جے اگر اوہدی چپ نال کوئی اتھرو آ جاوے تے اوہدے اک اک اتھرو پہاڑ جنا وزن رکھدا اے۔ اک اک اتھرو وچ بے بسی، لاچاری تے بد دعاواں دا اک سمندر ہوندا اے۔ غریب تے مظلوم نوں سینے نال لایا کر، تاں جے پریشانیاں، مسئلیاں دی گٹھڑی جیہڑی اوہدے سینے چ پئی اے، شاید تیرے سینے لان نال اوہدی گٹھڑی دا کجھ وزن کم ہو جاوے۔ میرے سوہنیا ربا، اس غریبی توں تے غریب دی چپ کولوں سارے بھراواں نوں محفوظ رکھیں۔ السلام علیکم۔